صحابہ کوئی اپنی پاور نہ سمندر گھوڑے پائے سن پار لگ جانے انہیں رب دے بھروسے تے پائے گھوڑے دے سروں تو پانی جا رہے سی جب پار لگے تو گھوڑے دے پیر بھی کلے نہیں سن ہوئے اے وجہ توکل شیء عجیبہ جناب حالات نہیں ٹھیک حالات کدوں ٹھیک ہون گے کدوں ٹھیک ہون گے 300 کنال محلے چ رہن نال تے حالات ٹھیک نہیں ہوندے حالات تے تاں ٹھیک ہوندے بیت المقدس وال حضرت عمر جان تے 36 پیوند والا کرتا پایا ہوے تے جراباں لا کے موڈے تے رکھ دین تے حضرت ابو عبیدہ کمن یا امیر المومنین تفعلوا هذا ما يسرني ان على الشام استشرفوك امیر المومنین ہے تسی کم کر رہے ہو سارے یہودی تے کھڑے انہاں دے مذہبی رہنما انہاں دی فوج کھڑی وہ کی کہن کے نے تے امیر المومنین نو یہ بھی نہیں پتہ جراباں جیباں پائیاں جاندیاں جراباں تسی موڈے تے رکھ دتیاں فقال اللہ حضرت عمر لمبی سانس کھینچی فرمایا لو یقول ذا غیر کا با عبیدہ جعلتہ نقالا لامت فرمایا ابو عبیدہ جی تو اور گل کردا اج میں بڑی سزا دینی سی اے کیوں گل کی تھی ایتھے تو رکھنا جراباں نو توہین ہوندی فرمایا سن انا کنا ازل قوم فاحسن اللہ بالاسلام اللہ سانو کون جاندا سی یہ تے اسلام دی پاور ہے جڑا اج عمر میں اچھا آ گیا اللہ اکبر زندہ باد چیچنیاں بوسنیاں اللہ تے بھروسہ رکھو کہ رسول اللہ کی نگاہ دے طلبگار رہو انشاءاللہ سارا کچھ ہو جانا ہے اور تہاڈے حق ہو جانا ہے انشاءاللہ بوس دلاں کدی نہیں بس انشاءاللہ بوس دلاں کدی نہیں صرف چلنا ہے یار صحابہ جب بدر واپس آئے کہنے لگے میں فلانے نو ماریا میں فلانے نو ماریا میں فلانے نو ماریا فرمایا فلم تقتلوہم ولکن اللہ قتلہم تو کسی نے نہیں ماریا رب ماریا قتل دا لفظ کیوں جی قتل ضرب نہیں ہے تھے قتل ہے صحابہ کیسی قتل کیتا اللہ نے فرمایا تسی نے قتل کیتا میں قتل کیتا سنو کافراں دے یارو